علی الحبیب سارے بھائی 3 باری درود شریف پڑھو الصلاۃ والسلام یہ میرا ننال پنڈ ہے اور ایتھے دو اماماں دیاں لڑیاں جڑیاں نے موجود نے حضرت امام زین العابدین دی ڈائریکٹ اولاد ایتھے موجود ہے اور دوسرے حضرت امام جعفر صادق آپ دی اولاد جعفری اور آبدی صدات امام زین العابدین دی اولاد اکثر موجود ہے آپ کو کسے پوچھیا کہ نبی پاک دا فرمان ہے کہ 72-73 فرقے ہونے نے تے جنت ایک کوئی جانا ہے جنت ایک کوئی جانا ہے سرکاراں ساڑھے واسطے آسان کر دیو وہ انہاں دی نشانی کی ہے تے پتہ کی فرمایا آپ نے فرمایا انہاں دی ایک ہی نشانی ہے وہ صبح و شام مدینے والے تے درود پڑھن والے ہوں گے سارے مل کے پڑھو الصلاۃ والسلام عزت آبرو مالکا ہاتھ تیرے تے پردہ پوشیں اساں وی ننگیاں دا پوتے تو سار نائے تے ٹورا ٹور نہ لولیاں لنگیاں دا تے ٹنگا والڑے وے حیران ہوندے ایسا ٹنگ لانے بے ٹنگیاں دا میرے جے قصوری نو کون پچھدا ہو جے کر رب ہوندا بس آج اساں حضرت مائی صاحبہ پاک دامنا رحمت اللہ علیہہ دے عرس وچ حاضر ہاں کچھ ختم درود انج دے ہوندے نے کہ جتھے جائیے تے جان والے واسطے بخشش منگی دیے اللہ قبر والے دی آخرت آسان فرماندا ہے تے کچھ ختم درود عرس محفلاں انج دیاں ہوندیاں نے کہ جنہاں دے ختم وچ جائیے اللہ مزار آلیاں دے صدقے جیوندیاں دی بخشش فرما حضرت رابعہ بصری رحمت اللہ تعالی علیہ دے متعلق گل بیان کیتی جاندی ہے کہ انہاں دے زمانے دا ایک ڈاکو ہے جیڑا قبراں کھول کے تے مردیاں دے کفن لا کے تے ویچدا سی مائی صاحب دا جس ٹائم آ گیا تے انہاں پہلے ہی انہوں بلایا چنگا سونا کپڑا دیتا تے نال فرمایا دھیان کری میری قبر نہ کھولی میری قبر نہ کھولی وہ جس وقت مائی صاحبہ دنیا تو چلیاں گئیاں نا تو جو ہے میری طرف سارے اچھی آکھو سبحان اللہ یہ دنیا چلیاں گئیاں تے چوراں دے گھر بھی چور ہوندے نے دی بی بی نے آکھیا ہوئی مائی تے دنیا تو ٹر گئی ہے جیڑا مر جے انہوں کی پتہ ہے جا جا کے قبر کھول مائی دا کفن بھی کوئی چنگے کپڑے دا ہونا ہے جا کے ویچ روپیے کما پر انہاں نوں نہیں سی پتا اللہ لے مردے نہیں اللہ لے مردے نہیں اے آیا قبر کھولی جس وقت کفن نوں ہاتھ پان لگا نا تے مائی صاحبہ نے ایدہ بازو پھاڑ کے فرمایا کدے انج بھی ہویا ہے جنتی جنتی دا کفن لا کے لیا جائے جنتی جنتی دا کفن لا کے جایا جائے اے سرد کیتی مائی صاحبہ تواڈے جنتی ہوتے شک کوئی نہیں تے میں ساری زندگی بھیڑے کیتے نے میں بھی جنتی ہاں فرمایا جنازہ نہیں پڑھیا جنازہ نہیں پڑھیا میں ساری زندگی
اللہ رسول دی بارگاہ دے وچ اطاعت دے اندر گزاری ہے تے رب نال میں ایک ہی تے گل منگی ہے اللہ جیڑا جیڑا میرا جنازہ پڑھے جے بدبخت ہے تے خوش بخت بن جائے جے جنمی ہے تے جنتی بن جائے آج جنہ دے عرس تے تسی آئے ہو انہاں دی بھی شان ہے وے ایتھے بھی شکی آوے تے سعید بن جاندا تے سعیداں دے گھر آئے ایتھے لمحہ کو ٹائم نہیں ایک حدیث مبارکہ سنانی ہے تے امام حسین پاک تے امام حسن پاک دی جوڑی دی سنانی توجہ ہے میری طرف تھوڑے تھوڑے اے جڑے بیٹھ کھلو کے گلاں پہ کرتے ہوئے بھی بیٹھ جاؤ حضرت اسامہ بن زید کہندے نے رات دا ٹائم آیا مینوں مشکل بن گئی کہ جدو سانو مشکل بندی سی اسی زہرا دے بابے دی بارگاہ جا کہندے نے حضور دی بارگاہ چ میں حاضر ہویا دستک دتی اللہ دے نبی نے دروازہ کھولیا میں اندر داخل ہو گیا تے میں کی ویکھیا کہ نبی پاک نے کالی کملی اتے لئی ہوئی ہے تے کملی تھلے کوئی چیز ابری ہوئی ہے کہندے نے میں بتھیرا ٹیوا لایا میری عقل دے وچ نہ آیا اے کیڑی چیز ہے جنوں مدینے والیاں کملی ہیٹھ وی چھپایا تے سینے نال وی لایا حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے جدو میری چولی وچ نبی پاک نے حیر پائی میں واپس جان لگا تے حضور دی بارگاہ وچ التجا کیتی یا رسول اللہ یا حبیب اللہ اے کیڑی چیز ہے جدے نال اتنا پیار فرماندے ہو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی کملی ہٹا چھڑی کہندے نے میں حیران رہ گیا حضور دے دائیں ران تے مولا حسن بیٹھے ہوئے نے تے بائیں ران تے مولا حسین بیٹھے ہوئے نے دوواں شہزادیاں نے نبی پاک دے سینے نال جفا لایا ہویا ہے دوواں شہزادیاں نے حضور دے سینے نال جفا لایا ہویا ہے تے یارو جس ہستی دے نال اتنی وڈی ہستی ایڈا پیار کرے ذہن چ خیال جاندا ہے وہ یار کتنی عظمت والے ہون گے جنہاں حضور نال پیار کردے نے تے نبی نیتاں وی جاندے نبی خیال بھی جان دینے نبی پاک نے فرمایا حاضان ابنایا و ابنا ابناتی اے میرے صحابی اے اسامہ بن زید ذرا دھیان کرنا اے عام بچے نہیں اے میرے بھی پتر لگ دے نے میری دھی دے بھی پتر لگ دے نے میری دھی دے بھی پتر لگ دے نے میں دو طرح قاضی باکر والے ہاں تے دھی دا جڑا پتر ہوئے انہوں کی آکھیدہ ہے کی آکھیدہ ہے تانوں کوئی نہیں پتا دو طرح آکھیدہ ہے تے عربی والے بھی کوئی آندے ہونے نے ساریاں تو اونچی زبان ہے عربی والے کہندے نے صبت دو ہن تے صبتین دو طرح نو صبت کہندے نے لیکن نبی پاک نے ابن بنایا اے نہیں فرمایا حاضان صبتا یا و ابن ابناتی اے میرے دو طرح لگ دے نے تے میری دھی دے پتر لگ دے نے بلکہ فرمایا حاضان ابن یا و ابن ابناتی اے میرے بھی پتر لگ دے نے میری دھی دے بھی پتر لگ دے نے اے دے وچ راز پتہ کی ہے اے دے وچ راز اے وے کہ کوئی پتیجا پوترا دوترا رشتہ دار کوئی بچہ بندے نو چوکھا پیارا ہوئے نا کہ انہوں کدھرے نال لے جے اگلے تعلق والے پوچھن شاہ جی یہ جڑا نکا بچہ نال لیاندا جے اے تہاڈا کی لگدا ہے جے چوکھا پیارا ہوئے تے بندہ اے نہیں آندا دوترا لگدا ہے بندہ آندا میرا پتر لگدا ہے میرے نبی نے بھی ابن دا لفظ بول کے زمانے والے انہیں دسیا ہے زمانے والے یاد رکھنا خدا تے خدا دی خدائی میں محمد مصطفیٰ نال پیار کر دیئے کہ میں زہرا دا بابا سنین کریم میں نال پیار کرنا آیا سارے مل کے پڑھو وکھرا زمانے سارے تو رتبہ حسنین دا پڑھ لو وکھرا زمانے سارے تو رتبہ حسنین دا سب نبیاں دا تاجدار ہے نانا ماشاءاللہ جس وقت نبی پاک نے فرمایا نا
ذہن وچ خیال گیا وی اتنی شان والی ہستیاں نے نبی پاک نے ان نال ہاتھ اٹھائے تے دعا منگی تے جے تسی سبحان اللہ آکھو تے نبی دی دعا سناواں وہ جیڑے جیڑے مولا حسن تے مولا حسین نال پیار کرتے نے او آکھو سبحان اللہ نبی پاک نے دعا منگی اللہم انی احبہما فاحبہما فاحب من یحبہما اے اللہ میں انہاں دواں نال پیار کرنا تو ہی انہاں دواں نال پیار کر میں انہاں دواں نال پیار کرنا تو ہی انہاں دواں نال پیار کر چھڑا ایتھے ہی بس نہ کر اللہ سونیا تیری بارگاہ وچ تیرا نبی دعا منگدا ہے جیڑا جیڑا انہاں دواں سید زادیاں نال پیار کرے انہاں نال وی پیار کر جیڑا جیڑا انہاں دواں شہزادیاں نال پیار کرے تو ہی انہاں نال سیدہ نال پیار کرو پر ٹڈو ہو کے کرو سیدہ نال پیار کرو تے کنڈی تے اتے اتے نہیں کرنا سیدہ نال پیار کرنا ہے تے ٹڈو ہو کے کرنا ہے کہ ایدہ لبدہ کی اجر نبی فرماندے نے جیڑا میرے انہاں بچیاں نال پیار کرے گا رب انہاں نال پیار کرے گا اسے واسطے کسے بزرگ نے آکھیا رکھ عشق محمد دا وچ دل دے تے اہل البیت نال پیار کر لے تے پنجاباراں دا ہو غلام جاویں تے دوں جانا وچ بیڑا پار کر لے جعفر صادق دے سی منن والیاں تے مینوں اس گل تے اپنی نانکیاں تے فخر ہے کہ انہاں دا او کیتا جڑا 12 ماما دا کیتا تے نانکیاں تے فخر کرنا چاہیدا ہے امام جعفر صادق نے اپنی نانکیاں تے فخر کیتا فرمایا والدانی صدیق و مرتين میرا نانے دا نام ہے صدیق اکبر تے 2 واری میرا نانا سبحان اللہ ساڈا عقیدہ ہے تے دلوں من اصحاب ساریاں نوں تے انہاں واسطے دل نوں صاف کر لے عطف یار جے لبنا راسدہ اپنی ہاتھ کسے دے مہار کر لے آخری گل یہ سبحان اللہ کھوتے اینج دینیوں پچھلے بھی آکھو سبحان اللہ حضرت امام حسن پاک امام حسین پاک تے حضرت عبداللہ بن جعفر بن تیار تریوے ہستیاں آجتے گئیاں کتھے گئیاں آجتے گئیاں جاندیاں پیدل رستے وچ بھوک لگ گئی تے ایک مائی دے گھر داخل ہویا کیا مائی ساڈی مہمان نوازی کر مائی نے آکھیا گھر اور کوئی چیز نہیں بچو ایک کوئی ہے بکری ہے ذبح کرو میں پکا دینی ہاں ذبح کرو کھانا کھادا تے دوواں تیناں شہزادیاں نے آکھیا مائیے تینوں نہیں پتا اسی کون آ جیڑے سونے مٹھے محمد کلمے پڑھنی نہ سی او دے دوترے لگنے تے جے کدے مدینے آویں تے سانوں مل کے جائیں نسلی کدے بھول دے نسلی کدے بھول دے نہیں تے سید ہے نسلی نہیں سیدہ تو اونچی بھی کوئی نسل ہے میرے نبی پاک نے فرمایا الا وانا خیرکم نفسا وخیرکم بیتا ساری روئے زمین تے رب دی مخلوق وچوں سب تو اونچا بھی حسنین دا نانا ہے سب تو اونچا بھی حسنین دا کرانا ہے اللہ اکبر اے مائی آئی مدینے شہر کتھے آئی مدینے شہر امام حسن پاک نے ویکھیا تے سیاڑ لیا سید بھول دے اور نہیں سید نہیں بھول دے امام حسن پاک نے فرمایا مائیے ساڈی خدمت کیتی ہے یا آج اسی تیری خدمت کریے مائی نو گھر لے کے مائی دی خدمت کیتی کہ خدمت کیتی مائی نو 10,000 درہم عطا فرمایا کتنے ہزار 10,000 درہم عطا فرمایا
نال بکریاں بھی دتیاں 1000 تے فرمایا مائیے تیری بکری دا کلیاں میں نہیں سی کھادا میرے حسین بھرا بھی کھادا جو بھی آ کے سیداں دے در تے بہ گیا سارے مل کے پڑھ لو جو بھی آ کے سیداں دے در تے بہ گیا جو بھی آ کے سیداں دے در تے بہ گیا خالی کاسا لے کے آیا بھر کے لے گیا کم از کم میرے سید بھرا پڑھن جو بھی آ کے سیداں دے حضرت امام حسن پاک نے فرمایا مائیے کلا میں نہیں سی گوشت کھادا حسین پاک بھی کھادا سی حسین پاک کا دروازہ دسایا مائیے تھے آ گئی تے عرض کر دیے جو بھی آ کے سیداں دے در تے بہ گیا خالی کاسا لے کے آیا پر کے لے گیا امام حسین پاک بھی سیان لیا مائی اوئی ہے جنہیں ساڑھی تابعداری کیتی ہے امام حسین پاک نے بھی انہوں 1000 بکری عطا فرمائی نال 10,000 درہم عطا فرمائے فرمایا مائیے اساں دواں پراواں کلیاں مہمان نوازی نہیں سی کیتی اسی تیرے چھڑے مہمان نہیں سا بنے ساڑھے چاچے دا پتر عبداللہ بن جعفر جدو اتھے گئے نہ تے انہاں پوچھیا انہاں سیداں کی خدمت کیتی ہے فرمایا 10,000 درہم تے نال 1000 ہے وہ اچھی بولو 1000 ہے بکری تے انہاں 20,000 درہم دیتے تے 2,000 بکری دیتی 20,000 درہم تے دو پہ او تو بدن دی کوشش نہیں کیتی انہاں کیا حسن دی بھی سنت ادا ہو جائے تے حسین دی بھی سنت ادا ہو جائے تے مائی نو پتہ لگ جائے جیڑا اہل البیت دی تابعداری کرے بھکھا نہیں رہندا آخری واری پڑھ لو جو بھی آ کے سیداں دے در تے بہ گیا جو بھی آ کے سیداں دے در تے بہ گیا خالی کاسا لے کے آیا پر کے لے گیا دعا ہے اللہ تعالی سانو اہل بیت پاک دی مودت عطا فرمائے اصحاب رسول دا ادب عطا فرمائے اور میرے قبلہ مامو جان لگ دیں رشتے دے وچ قبلہ پیر سید سلطان شاہ صاحب آپ نے منو بڑی محبت نہ حکم شاہ فرمایا اللہ نے وعدہ وفائی دی توفیق عطا فرمائی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین سبحان اللہ خوبصورت انداز کے اندر شاہ جی اپنے ملفوظات پیش کر رہے تھے ملک عادل صاحب تشریف لاتے ہیں جلدی کے ساتھ اپنی حاضری پیش کرتے ہیں جناب محترم ملک محمد عادل صاحب اصول برکت کے لیے ایک نعرہ لگا لیجئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت